تکبیر تھوڑی جی خاموشی اختیار فرماؤ. نعرہ تکبیر، نعرہ تکبیر. دل کھول کے منہ چول کے میٹھا بول کے نعرہ لاؤ. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ غوثیہ. اچھا بولو، مل کے بولو، سارے بولو نعرہ حیدری. سارے جواب دیو، تل میں بہت خاموش بیٹھے ہو. نعرہ حیدری. ہاتھ چاہ کے جواب دیو، نعرہ حیدری. تھوڑے بچے جی میں نشان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ. سارے حضرات اسی محبت نال اتنا بندے تشریف فرما ہی وے. ایسا درود شریف پڑھو تھوڑی میری روحانی آواز اتھوں مکے بھی جاوے تے مدینے بھی جاوے. سارے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا سیدی یا رسول اللہ، السلام علیکہ وعلی آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ. حضرات جی وقار، امت بہترین، جماعت بہترین اردی پاک محفل ساڑے بھیرا منظور احمد صاحب، بھائی نظر صاحب اپنے والد گرامی والدین مرحومین واسطے اشالے ثواب دی محفل بنائی. اللہ پاک بطول دی چادر دے صدقے اندے والدین دی بخشش فرماوے. حافظ حسنین صاحب اور پورے بچے کلان دے انہاں لوگوں کو سلام جڑے آقا دی محفل وچ حصہ بھی گھندن اور جوش تے خروش نال بانن. حضرت گرامی، میں سب تو پہلے میں کو یاد ہے 4 سال پہلے نور الحسن میں کو ٹیلی فون دے ذریعے سدوایا ہا. میں اس بچا وچ آیا میں بھابڑے وچ کوٹ مومن چک میانا سیال موڑ لکشیاں. میں بعد وچ گیا، ایتھے پہلے آیا. میں بچی کلا دے لوگوں کو جاندا معذرت نال. بابڑا شریف والے بھی اج آئے بیٹھن، میانے والے بھی آئے بیٹھن. اج داد اے دیندے رہن. اج میں کوئی ڈر لگا بیٹھے جویں تساں ٹھڈے ٹھڈے سن دے ول میں ونجا اے اوں نے ٹھڈے ٹھڈے شروع تھی ونجن. ٹھیک ہے نا جی؟ تو میرا خیال ہے یا تاں کھل کے پڑھیے اور کھل کے سنیے. اور تو ساڈے لے بیٹھے ہو اس محفل دی زینت واجب الاحترام بند گریبان بالکل سادہ انسان. بہت بڑا نام ہے سید علی حسن شاہ صاحب دا، اور تقریباً میری ہر محفل وچ انہاں دی صدارت ہوندی اور میرے واسطے اعزاز ہوندے. میں انہاں کو دیتا تھکاوٹ دور ہوویں ہے. اللہ انہاں کو سلامت رکھے. اور ایک مہربانی اج کر دیو، اتنا ایک دفعہ سونا درود شریف پڑھ لو. تساں سارے جان دے ہو حضور نصیر الدین نصیر رحمت اللہ علیہ اج پیر مہر علی شاہ سی نے قدمے وچ ون ستن، اور ساڑی مسلک دا بہت وڈا ستون ہا، بہت وڈا خطیب بھی ہا، بہت وڈا شاعر بھی ہا، بہت بڑا مدبر بھی ہا، کئی کتابیں دا مصنف بھی ہا. مہربانی کرو، تہاڈا حق بندا ہے تساں سارے حضرات حضور نصیر الدین نصیر سائیں دی روح کو راضی کرو. انہاں دے ثواب واسطے ایک دفعہ درود شریف پڑھو تے میں گفتگو شروع کراں. سارے بابا سے بلند درود شریف. الحمد للہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الضحا بدر الدجا صدر العلا نور الہدی فکان قاب قوسین او ادنی. اما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد. فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة
حسنا او کما قال علیہ السلام من مات علی حب آل محمد مئۃ مومنا دین اسلام دے کعبے دی رکھی پاک نبی بنیاد مہربانی دین اسلام دے کعبے دی رکھی پاک نبی بنیاد اسلام دی چار دیواری تے لگے داڑی بھیڑ بھرا دے بیتی بی بی جوڑی چھت کیتے کیتا فرش رنگین سجا دے اسلام دی چار دیواری وچ اج ہر مسلم آباد دین اسلام دے کعبے دی رکھی پاک نبی بنیاد اسلام دی چار دیواری تے لگے دہاڑی بھیڑ بھرا دے بیتی بی بی جوڑی چھت کیتے کیتا فرش رنگین سجا دے اسلام دی چار دیواری وچ اج ہر مسلم آباد نماز جیاں کوئی وپار کہیں نہیں اے سودا نک دے ادھار کہیں نہیں سواری جیندی بنے محمد حسین ورگا سوار کہیں نہیں چلو سلام کرے ایسے آستانے کو حسین پال کے دیا جس نے زمانے کو بشر تو کیا ہے خانہ خدا بھی اے جعفر سلام کرتا ہے زہرا تیرے گھرانے کو سلیقہ نظر دے کرینہ نظر دے صلی اللہ دا خزینہ نظر دے جعفر جڑا میں اکھ بند کرے نا چہوں پاسوں میں کو مدینہ نظر دے تنوار دیواں میں منوار دیواں سونے نبی تو وطن وار دیواں سردار جگ تو میں جگوار دیواں اونڈے قدم تو میں پگوار دیواں حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاقش گواہ سنت جمیع خصالہ صدقاً یقیناً راسخاً صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم جی بسم اللہ سارے پڑھو میں حاضر حضور علیہ سنتائی مہربانی اللہم صلی اللہ پورے سال بعد میں تواڈے بچاں وچ آیا بیٹھا جن دا ہاں ٹھردا اے تے سارے پڑھو اللہم شاباش یہ تکلیف کرے دے او دیکھو محفل ویلی کیتا ہے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ مدینے دماہی صلی اللہ عرشان راہی صلی اللہ محبوب الہی صلی اللہ حلیمہ دتارا صلی اللہ راج دلارا صلی اللہ خدا دا نظارہ صلی اللہ اللہم
सल्ले अला सल्ले अला सल्ले अला करम ही सल्ले अला रखदा भरम है सल्ले अला बख्शिश करम है सल्ले अला अता है सल्ले अला शिफा है सल्ले अला महबूब खुदा है सल्ले अला सारे पढ़ो अल्लाहुम्मा जी बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह अल्लाहुम्मा सल्ले अला सल्ले अला सल्ले अला हजूर अली असर शाह से अगर इजाजत दो तुहाडे दोस्त मरहूम पीर नसीरुद्दीन नसीर दा कलाम सुना देवां ओ आदा ओदे दिल नु तांग बतेरी है जदी अजलो शान उचेरी है रब वसल दे विच की देरी है पुर कट दी रात लमेरी है फुली गम दी लाल हनेरी है अज सित मितरा दी वधेरी है क्यों दिलड़ी उदास घनेरी है लो लो विच शौक चंगेरी है अज नैना लाया क्यों झड़ियां ओदे हद महार जमानी है ओदी दो जग विच सुल्तानी है गुम अकल वत इंसानी है मुख चंदरा बदाय शाशानी है बच चमके लाट नूरानी है काली जुल्फत आँख मस्तानी माशाल्लाह माशाल्लाह काली जुल्फत आँख मस्तानी है मखमूर रखिया हिन मद भरियां उन्हों हसरत दा उन्वान आखा उन्हों अखियां दा कुरआन आखा सच आख तरब दी मशान आखा इस शान तो शाना सब बनिया इदा हुसन दा पर तो शम्स कमर इदे मत वाले बो बकर उमर जदो थी सी सादा पुल ते गुजर सब खोटियां थी सन तद खरियां सुबहान अल्लाह मा अजमल का मा अहसन का मा अकमल का किथे मेहर अली किथे तेरी सना किथे मेहरबानी जनाब किथे मेहर अली किथे तेरी सना मुश्ताक अखियां किथे जा अड़ियां हुण सारे पढ़ो अल्लाहुम्मा सल्ले अला सय्यदना व मौलाना मुहम्मद व बारिक वसल्लम तस्लीमन कसीरन कसीरा हज़रत गिरामी इस 6 अरब अफराद की आबादी विच हर आदमी का आपो आना ज़हन है हर कबीले का आपो आना ज़हन है हर आदमी का आपो आना ज़हन है दुकानदार कने पूछो भी तेरे नजदीक कीमती चीज क्या है तो वो आदे सारिया गाली छोड़ो मेरी दुकान बड़ी कीमती है तवज्जो है ना जनाब जी दुकान वाले कने पूछो आते दुकान कीमती है और अगर मुकर्रर कने पूछ लो भाई तू दसा तेरे नजदीक कीमत वाली शय क्या है वो आते मेरी तकरीर कीमती है सियासतदान कने पूछ लो नाज़िम तो ला के मिनिस्टर तक तू दसा तेरे नजदीक कीमत वाली शय क्या है वो आते मेरी कुर्सी बड़ी कीमती है बहुत तवज्जो करा है जमीनदार आते जमीन कीमती है जज जादे मेरी कुर्सी कीमती है सारे का आपो आना ज़हन है मेरे को एक सवाल का जवाब दो मैं तकरीर कर ले सा मैनू ये दसाओ इस जमीन का मालिक कौन है मुतमइन्ना आसमान का मालिक हवावां का मालिक फिजावां का मालिक हजरो शजर का मालिक शमसो कमर का मालिक लैलो नहार का मालिक मलिक सरदार का मालिक यानी सारी चीजें का मालिक है अल्लाह मौलवी आदे तकरीर कीमती है वकील आदे प्रैक्टिस कीमती है जज आदे कुर्सी कीमती है सियासतदान आदे निजामत कीमती है
آؤ اس رب کنے پوچھ لئیے جن کن آ کے کائنات بنائیے او دے کنے پوچھ لئیے اللہ تو دسا تیرے نزدیک قیمت والی شے کیا ہے؟ جاگو تھوڑا جی میں راضی ہاں جناب مجمع بڑا ہے بہت بڑا مجمع ہے سامنے اندر باہر بندے ٹوٹیاں تے بندے اتنا ہی ہوتا ہے ظاہر ہے تو کوئی محبت گھن کے آئی ہے کوئی میلہ نہیں کوئی ٹھیلا نہیں کوئی ہنسی نہیں کوئی مذاق نہیں تھوڑی میری منزل ایک ہے میرا کام میں پڑھنا تھوڑا کام میں سننا میں 8 گھنٹے اگر سفر کیتے تو اس واسطے آیا کہ تمہوں کو سنواواں اور اگر تو سب بھابڑے تو چک میانے تو کوٹ مومن تو مڈ رانجا تو اگر آئے ہو تو تہاڈا مقصد میرا منہ ویکھن نہیں تہاڈا مقصد یہ ہے کہ مولوی کچھ پڑھسی اساں کچھ سنسوں او دی آخرت بھی بن جاسی تے ساڈی آخرت بھی بن جاسی آؤ ہر کہیں دی آپ آنا ذہن ہے آؤ اج اللہ کنے قرآن دے ذریعے پوچھئے سونا ربا تو فرما تیرے نزدیک قیمت والی شے کیا ہے رب کنے پوچھن دا طریقہ ہے رب دا قرآن ہن اجازت دیو میں قرآن پڑھا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم نہیں جنہ کو قرآن چس دیندا ہے مل کے آکو سبحان اللہ جوانو اے قرآن چس دیندا ہے او دے کنے پوچھو جدا نا حضرت حبیب ہے لہندی داڑھی ہے مس لہندی داڑھی ہے جوان بھی وڈا سونا ہے مدینے جا عورتاں جن حبیب دی اماں نو حبیب دی اماں جدانے دی شادی کریں خیال کریں جویں اے سونا ہے اے دی دلہن بھی ایویں سونی ہوے حضور دی آخری 2 سالہ زندگی وچ یمن دے ایک بدبخت مسلمہ قذاب نے نبوت دا دعویٰ چکیتا میرے نبی کو پتہ چلیا آپ نے مسجد نبی دے منبر تے بہ کے فرمایا کون ہے جڑا جھوٹے نبی کو میں محمد دا پیغام دے وے انہیں جواناں وچوں کوئی نہ بولیا مگر او حبیب جدا حسن دا چرچا مدینے وچ ہا وڈے لج پالا با کمالا میں وینا تیرا پیغام دینا بچی والےو حضور بھیجا پہنچ گیا یمن دے اندر مسلمہ قذاب اپنے قبلہ اپنے لوگوں دے نال بیٹھا ہے او آدے میں نبی ہاں لیکن حضرت حبیب پہنچن او پوچھدا ہے تو کون ہے حبیب آدا ہے میں محمد دا غلام ہاں دلو بولو اتو نہیں بولنا وچو بولنا ہے وہی میں اشارہ کیتا ہے علی حسن شاہ جی کیسے جوان گزر گئے آج جوانے کو پتہ ہی نہیں کہ اسا کیڑی راہ وچ ودے آئے ایویں اشارہ کر کے آدا ہے میں محمد دا غلام ہاں مسلمہ آدا ہے خبردار وطن آکھی میں تیرا ہاتھ کٹوا دے ساں او آدا ہے میں محمد دا غلام ہاں جلاد کو حکم دیتے سی انہیں حضرت حبیب دا ہاتھ کٹ دیتا او ول پوچھدا ہے تو کون نہیں جوانو میں دو دیکھو ای دوجا ہاتھ چاہتا ہے دے میں محمد دا غلام میں محمد دا غلام ہسن دی گل ترل کے ہستے ہیں اس کمینے مسلمہ قذاب نے حضرت حبیب دا دایاں بہو بھی کٹوا دیتا ان قبلہ حضرت حبیب آدا ہے میں محمد دا غلام انہیں دوسرا پاؤں بھی کٹوا دیتا حبیب آدا ہے میں محمد دا غلام ہن جنے ہاتھ بھی نہیں جنے پیر ہی نہیں او دی اکھ بندے او آیا ہے مسلمہ اپنی کرسی تو اٹھی کے او دے نال آئے آدھے تیرے ہاتھ بھی کہیں نہیں تیرے پیر ہی کہیں نہیں ہن دسا تیرا مالک کون ہے جڑا حبیب نے جواب دیتا ہے اتھائی ہولے ہولے میرا دل دے میں پڑھا چاہ حبیب آدھا ہے مالک مالک ہر شاید مالک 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 ہر شاہد مالک مالک
بچہ تو سنا پڑھو اج بزرگاں دی واری ہے اج اے پڑھسن مالک مالک ہر شاہد مالک مالک پچھلے حضرات سانی پڑھ لو اپنے دلوں دے اوتے نقشہ بنا لو مالک مالک ہر شاہد مالک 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 ہر شاہد مالک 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 جیو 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 مالک مالک ہر شاہد مالک مالک مسلمہ دا دربار حضور دا غلام ادا ہٹ جا تو میرا مالک نہیں میں او دا غلام ہاں او اتنا شانہ والا ہے او تردا ہے تا رب قرآن لہندا ہے او موٹھے تے پٹکا رکھیندا ہے تا رب قرآن لہندا ہے او مسکرا پوے تا رب وقت قرآن لہندا ہے او عرشاں تے ونے تا رب قرآن لہندا ہے ہٹ جا مالک مالک جیو مالک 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 ہر شاہد مالک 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 ہر شاہد مالک مالک ہر شاہد مالک مالک حسنین پڑھ لے میرا بیٹا مالک مالک ہر شاہد مالک مالک سب سے اول مشیت کے انوار سے نقش روح محمد بنایا گیا مانگ کر پھر اسی سے ہی کچھ روشنی نقش کون مکان کو سجایا گیا وہ محمد بھی احمد بھی محمود بھی اس نے مطلق کا شاہد بھی مشہود بھی علم و حکمت میں وہ غیر محدود بھی امیوں میں یقیناً اٹھایا گیا حشر کا ڈر ہو قاسم ہمیں کس لیے ہمارا آقا ہے وہ ہمارا مولا ہے وہ جس کے قدموں میں جنت بسائی گئی جس کے ہاتھوں سے کوثر لٹایا گیا مالک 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 راضیاں راضیاں بڑا راضیاں مالک مالک ہر شاہد مالک مالک آؤ آؤ ذمہ دار ادائے زمین قیمتی وکیل ادائے میرا چمبر قیمتی سیاستدان ادائے میری کرسی قیمتی آؤ اس بے نیار کنے پوچھو میرا بے نیار ربا تو فرما تیرے نزدیک قیمت علی شے کیا ہے آواز آئی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ او لوگوں میں اللہ دے نزدیک کئی شے قیمتی کہے نہیں اگر قیمتی ہے تو میرے محمد دا کردار قیمتی ہے تھوڑی توجہ تقریر بڑے اس کے جو نہیں پئی ہے میرے نال چل رہا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ او لوگوں کشے قیمتی کہے نہیں اگر قیمتی ہے تو میرے محمد دا کردار قیمتی ایدا رفتار قیمتی ایدی عنوان قیمتی ایدا بیان قیمتی ایدی زبان قیمتی ایدی رفتار قیمتی ایدا جلال قیمتی ایدا جمال قیمتی ایدا کمال قیمتی ایدا عتق قیمتی ایدا عتیق قیمتی ایدا صدیق قیمتی ایدا حساب قیمتی ایدا نصاب قیمتی ایدا عمر بن خطاب قیمتی ایدا عثمان قیمتی ایدا عنوان قیمتی ایدا قرآن قیمتی وہ لوگوں کشے قیمتی کا نہیں اگر قیمتی ہے تو میرے محمد دا کردار قیمتی ہی شاباش لوگوں دسا وسا بریلوے نو اگر میلاد سنن دا طریقہ آندا ہے شہادت سنن دا طریقہ آندا ہے اسا حضور دی سیرت نہیں سن سکدے اے مولوی جن جن کردا ہے کہ بریلوی میلاد دے قائل سیرت نہیں منا سکدے اسا سیرت دے بھی قائل ہے تے سورت دے بھی قائل ہے میرے محمد دی سیرت سبحان اللہ میرے محمد دی سورت کو سبحان اللہ اور میں قربان ہوں اللہ فرمانے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ
اسوتن حسنا او لوگو اگر میں اللہ دے نزدیک کوئی قیمتی شے ہے تو وہ میرے محمد دا کردار قیمتی ہے ہن کردار جان دے کینو آدم بولو کیا ہے کردار نہیں میں سمجھا دینا موبائل دکھے وے بولو اچھا موبائل وچ ایک سم ہوندی وہ بھی دکھی وے تے سم ہوندے موبائل دا کردار بے عین ہی اگر موبائل وچ سم نہ ہوئے موبائل بھاویں 50,000 دا ہے اگر 5 روپے دی سم کہے نہیں موبائل بیکار ہے میرے کو دکھ لگ سی کہ میری محنت ضائع ہو گئی اتنا بڑے مجمع دے اندر اور میاں موبائل وچ سم نہ ہوئے تو موبائل بیکار ہے بھاویں چارجنگ بیٹری اتے ہی تھئی کھڑی ہوئے سکرین صاف ہوئے اگر سم کہنی موبائل بیکار ہے اور جنہیں موبائل وچ سم نہ ہوئے موبائل بیکار ہے تو اتو مسلمان ہوئے تے تیرے دل وچ عشق مصطفیٰ دی سم نہ ہوئے تے وال پوری بیکار ہے پہلے عشق مصطفیٰ دی سم لا جا تیرا اتنی بیڑا پارے تے اتنی بیڑا پارے اندر والے بھی بولو نا سارے زور ہی سنج پاتی پہ ہو اندر والے بولو سنتے بیٹھے جی بسم اللہ میں قربان ہوا کیا قیمتی میرے محمد دا بولو میرے محمد دا مینو دساؤ تو سی اصا مسلمان کنے نعرے تو بڑے ہیں مولوی تو بڑے ہیں خطیب تو بڑے ہیں قرآن سورہ نال پڑھن والے تو بڑے ہیں مگر علی حسن شاہ ساری کمزوری ہے ساڈے کنے ہر شے آ گئی ہے اگر نہیں آیا تو میرے محمد دا کردار نہیں آیا تو میرے محمد دی سیرت نظر نہیں آئی آ کیا کردار ہے اللہ اکبر کبیرہ اے کردار میرے محمد لجپال دا اما ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمیندی ہے سونے نبی دے گھر ساڈے گھر کئی دیہارا روٹی نہ پکدی ہے سبحان اللہ سبحان اللہ یہ کیا مطلب ہے اگر تانوں سنن دا ڈان آوے تو میں ول نہ پڑھا نہیں میں تو پڑھنا سبحان اللہ اما ایسا فرمیندی ہے ساڈے نبی دے گھر ساڈے گھر کئی دیہارا روٹی نہ پکدی ہے تے کئی دفعہ سالن دا کوئی آونیا گوشت دا ٹکڑا میں آدیامی سونی بوٹی چاہ کے میں زہرا دے بابے واسطے رکھاں ایک کردار ہے ہمسائے دے خون چوس گھندے ہیں اپنے گھر دا گند چاہ کے ہمسائے دی گلی وچ سٹے نے ہیں ہمسائے دا منہ چنگا دیکھ کے آدے یار میں روٹی نہیں کھاندا اے کیوں کھاندا پیا ہے اوے اس نبی دے امتی ہی وے لوگو میرا اما عائشہ فرمے دیے کئی دیہاراں بعد ساڈے گھر روٹی پکے ہاں میں سونا دیا سالن روسٹ کر کے پکا کے رکھے نہیں ہم یادیاں می زہرا دے بابے کڑے سا لیکن میرا نبی آگا ایسا اے کیا کی کئی آقا کئی دیوارا بعد سالن ہے میرا نبی آگا نا اندے میں پانی سٹ چا پانی سٹ کے سالن زیادہ تھی ویندا میرا نبی ایویں ہمسائے گندا کہ کتنا مکان میری گلی دے وہ لوگوں اس نبی دے امتی ہی وے میرا نبی چھوٹے چھوٹے کٹورے پیالے دے اندر سالن رکھے ہاں اتے روٹی رکھے ہاں اما ایسا فرمیندی آقا کدے ویندے ہو میرا نبی فرمیدا ایسا میں محمد میں رحمت للعالمین اے نہیں ہو سکتا محمد پر رج کے کھاوے تے ہمسایا بھوکا رہ جاوے اے نہیں ہو سکتا اللہ فرمیندے جڑے ویلے تو ایک کام کرے نہیں میں عرصہ تے بیٹھ کے ادا لقد کان لکم تھوڑی توجہ کرے سو اللہ اکبر کبیرہ کیا نشانی میرے نبی کنے ایک بندہ ہے جنہ نام ہے حضرت انس بن مالک توجہ تو ہے نا میں تھوڑی فرمائش پوری کرے سا گھبراؤ نہ میرا نبی فرمیندے جی انس ادے یا رسول اللہ قیامت دیاں نشانیاں کیا ہیں قیامت دیاں نشانیاں کیا ہیں
میرے نبی دے اکھاں وچوں نیر آ گئے. فرمایا تے کو دساواں وہدے جی آقا. بچہ میں چپ کرواؤ بھائی ذرا. میرا نبی فرمیندے وقت سوال کر. توجہ تو ہے نا میرے بیاواں دی. مہربانی تھوڑی پردیسیاں سننا ہے. آقا قیامت جا نشانیاں کیا ہیں؟ میرے نبی دے اکھاں وچوں آنسو آ گئے. فرمایا قیامت دی پہلی نشانی اے ہے لوگ مطلب ہو سی تا سلام کرے سن, مطلب نہ ہو سی تا سلام کہنا کرے سن. وعدے آقا دوسری نشانی میرا نبی فرمیندے دوسری نشانی اے ہے لوگ سود ایویں کھاسن جویں گھر دی روٹی کھویندی ہے. ہوں اتھائی سر تلو تے کر گھنسو وہ کائنات تبدیل ہو سکتی ہے مگر میرے محمد دی بات تبدیل نہیں ہو سکتی. میرا نبی فرمیندے لوگ سود ایویں کھاسن جویں گھر دی روٹی کھویندی ہے. شاہ جی لوگ شریعت دا ہن مذاق اڑینن. اے ٹی وی گھندن تک قسطیں تے, اے واشنگ مشین گھندن تک قسطیں تے, گھر وچ اے سی لوانن تک قسطیں تے, اے ٹی وی گھنن تک قسطیں تے, اور ٹریکٹر کار تو گھن کے سارا چیزاں قسطیں تے. اور میاں انہیں کو کوئی آکھے یار سود نہ کھا, اے مولوی جعفر تے کو کیا پتا میرا گزارا نہیں تھیندا, گزارا نہیں تھیندا. سلام دی بھی آدھی تیرا گزارا نہیں تھیندا, حسین دی اما دا گزارا کیویں تھیندا. ماشاءاللہ نبی دی اما دا گزارا, نبی دی بیٹی دا گزارا کیویں تھیندا ہا. علی حسن شاہ دسا تیری دادی اما میرے 4 رمضان کو انتقال تھے. حسین فرمیندے میں نانے دے روزے تو آیا, میرے کو پتہ چلے کہ اما دی روح پرواز کر گئی ہے. میرے پیر حسین دی عمر 8 سال آئی, ماں دے سینے تے سر جو رکھے نے فرمیندے ہیں میں جو اما دا چولا ویکھیا ہے میری اما دی چولے تے کرتے تے 18 ٹانکے لگے ہوئے ہن, اور میری اما جنت دی عورتیں دی سردار ہے. اج تیری میری گزران ہی نہیں ہوندی, کیوں نہیں ہوندی؟ شریعت دا مذاق اڑا کے گزرانا کریں دے ہو. اور تواڈے مکانے وچ کوئی نہ راسی بننا قبر وچ منہ گھن کے جاؤ, بٹھار گھن کے نہ جاؤ, اور منہ گھن کے جاؤ, اور منہ محمد دے غلامی والا گھن کے جاؤ, بٹھار نہ گھن کے جاؤ. قبر میں جو مشکل کشا آ گیا مجھے موت میں بھی مزہ آ گیا. سرحانے پہ بیٹھے جو دیکھا نبی کو نکیرین کو بھی حیا آ گیا. بولو سارے غیرت مند مجمع ہے میرے سامنے, سارے آکو سبحان اللہ. کوئی اتنا بڑا مجمع ہے میں ضائع نہیں کرنا چاہتا. کیوں آئے ہو؟ میرا نبی فرمیندے پہلی نشانی یہ ہے لوگ مطلب ہو سی تا سلام کرے سے, مطلب کہنا ہو سی سلام. تھوڑے بچے جیون آقا بھائی نشانی میرا نبی فرمیندے سود ایویں کھاسن جویں گھر دا ٹکر کھویندے, گھر دی روٹی کھویندی ہے. مولانا توجہ کرائے. آقا تیجھی نشانی میرا نبی فرمیندے نوٹ کر, تیجھی نشانی قیامت دی ہے لوگ شراب ایویں پیسن جویں گھر دا پانی پیندے. جڑے جوان بیٹھے ہو اللہ کرے تواڈے وچوں کوئی شراب نہ پیندا ہوے, اگر پیندا ہوے تو اج اللہ دے گھر وچ بیٹھے وعدہ کرے ایتھیں سر جھکا کے رب دی بارگاہ وچ اللہ قبول کر لے سی. یقین منو 61 ہجری وچ کربلا دے میدان 22,000 شرابی ہا, 72 نمازی ہا. اگر تو چاہنی کہ میں حسینی بنا تو شراب کنے دور تھیونا پوسی. کوئی یار تیرا پیندا ہوئے او کو آنکھ دینی رات مولوی جعفر کو میں سنیا ہے او آدھا شراب نہ پی, شرابی تہاں ہرمل جائے اصغر کو تیر چلاون دی خاطر میان وچ تیر لایا. ادو تیر لائے سی ادو اصغر دا گل نظر آئے تے اصغر دے گل وچوں قرآن دی تلاوت پئی نکلدی ہے. تواڈے ہنجواں
دی قسم اتنا وڈا قد ہا حرمل دا اصغر دے گل وچوں قرآن نکلدا ڈٹھے سی اے ہاتھ وچوں تا قبلہ تیر ڈھے پے میرا دے کیوں نہیں بھی مرے دا اجے کیویں مارا اے دا قد چھوٹا ہے تیر دا قد وڈا ہے اے دا وزن تھوڑا ہے تیر دا وزن زیادہ ہے نالے حسین دا بچہ ہے نے کیڑا نقصان ساڈا کیتا ہے میں نہیں مرے گا اسی میرا کہ اشربو یا حرملا او حرملا شراب پی انہیں ڈھکن کھویا حرمل نے شراب پیتی اے بچی والے میں تو تہاڈا مہمان ہاں شراب دے 4 گھٹ پیتے نس اے پتہ نہیں لگیا کہ میں کینوں تیر پیا مرے نا میاں اللہ دا نام آئی وے میرا نبی فرمائے قیامت دی پہلی نشانی ہے لوگ مطلب ہو سی تا سلام کرے سن اور میاں سود ایویں کھاسن جنہیں گھر دی روٹی کھویندی ہے شراب ایویں پیسن جنہیں گھر وچ بیٹھ کے پانی پیویں دے آقا چوتھی نشانی کیڑی ہے اگر اجازت دیو تا دساواں چا بولو ایک بھی تقریر میں حوصلہ افزائی کی کرو کہ مولوی ٹھیک ہے جوان آئے بیٹھے نے کچھ سمجھا تھوڑا حق بن دے حق دا ساتھ دے میں قربان ہوا میرا سونا نبی فرمے دے او انس بن مالک چوتھی نشانی اے ہن میں جھل جھل کے بھائی اشرف پڑھدا بیٹھا میرا نبی فرمے دے چوتھی نشانی اے قیامت دی لوگ پیو ماں نال ایویں سلوک کرے سن جویں ایک مالک اپنے نوکراں نال سلوک کرے قیامت نہیں تا کیا ہے میں بھی ستا پیا گھر والی بھی ستی پئی ہے 80 سال دی اما بہاری دے دی ودی شرم نہیں آندی کہ آکھاں گھر والی مالک تو ائی اما بہاری ودی دیندی ہے لیکن میں دا نا متن گھر والی ناراض ہو جاوے گزران خراب ہو جاسی خبردار بازارے وچوں رنا مل رہندیاں مگر دکانے تو ماواں نہیں ملدیاں اوے ماں دے ہاتھ جھاڑو کھچ کے آ کے اما میں بہاری دینا تو تکلیف نہ کر لیکن تے آپ بھی بےزتی کی تھی تے گھر والی کنے بھی بےزتی کروائی وہ پیو دے نال ایسا سلوک کرے نے ہیں جنہیں ایک نوکر نال کری دے شرم نہیں آتی پیو کی بےزتی کرے نے ہیں اللہ اکبر کبیرہ ایک قیامت جا نشانہ نہیں تا چاہے آقا 5ویں نشانی کیڑی ہے اگر اجازت دے تا دساواں انہیں نہیں وے پہلی نشانی مطلب ہو سی تا سلام کرے سن دوسری نشانی ہاں سود ایویں کھاسن جویں گھر دی بولی آؤ میرے نال شابش تیسری نشانی شراب ایویں پیسن جویں گھر دا پانی پیویں دے شاباش جڑے بچے بیٹھے ہو امید ہے کہ تقریر تواڈے ذہناں وچ فٹ ہو جاسی آقا چوتھی نشانی فرمایا پیو ماں دے نال ایسا سلوک کرے سن جویں ایک مالک نوکر نال کریں دے 5ویں نشانی بھی سن لو میرے نبی دے اکھاں وچوں ہنجو آ گئے فرمایا انا سا تے کو قیامت دی 5ویں نشانی دساواں جی لج پالا میرا نبی فرمایا قیامت دے نزدیک لوگ میری سنت دا مذاق اڑیسن وقت سن لو میرا نبی فرمیندے قیامت دے نزدیک لوگ میرے سنتیں دا مذاق اڑیسن داڑھی والے نو داڑھا آکھسن اونی داڑھی دا مذاق امامے پاون والے دے امامے دا مذاق کوئی نماز پڑھے تا اوندا مذاق ہاں اج نشئی دی قدر کرے نن او میاں نمازی تے فکرے مرے نن کہ وڈا نمازی پیا دے ایندا پیو بھی کوئی پردہ جو اے پڑھ دے اوے نا عجیب دنیا بن گئی ہے اللہ دی قسم اے داڑھی میری سنت نہیں میرے محمد دی سنت ہے اے امامہ میری سنت نہیں حضرت عثمان بن عفان دی سنت ہے اے سادے کپڑے میری سنت نہیں مولا علی دی سنت اللہ اکبر کبیرہ
ساڑے اندر ہر شے ہے پئی میلاد دے جلسے بھی کرنے ہیں نعرے بھی خوب لینے ہیں یاری والے دا ذکر بھی کرنے ہیں غوث سمدانی شیخ لا مکانی دا نیا جلسے بھی کرنے ہیں اگر نہیں آیا تا محمد دا کردار نہیں آیا اگر اجازت دے تا تے کو مدینے دی سیر کرواواں اج ناراض سے بیٹھو سو ناراض سے بیٹھو تھوڑی توجہ مدینے دا شار سیالوی توجہ مدینے دا تقریر ہر عالم کرے آمین صحیح مدینے دا شار رات دا ٹائم پارہا بھی دیندا ودے قرآن بھی پڑھدا ودے پارہا بھی دیندا ودے قرآن بھی پڑھدا ودے تے کون ہے 22 لاکھ مربع نیل دا حکمران اللہ پارہا بھی دیندا ودے قرآن بھی پڑھدا ودے تو سونا بیٹھے سن دے میرا چند میں جلے اڈے اڈے دے دا میں کو کچھ نہیں بندا میں تہاڈا چہرہ دیکھ کے تقریر کرنا تے میرے دل وچوں دعاواں نکلدیاں میں قربان ہوواں نظر دھیرا پارہا بھی دیندا ودے قرآن بھی پڑھدا ودے کوئی عام نہیں سارے صحابی مرید بن کے آئے عمر مراد بن کے آئے مراد بن کے آئے پارہا دیندا ودے انہیں اچانک دروازے دے اگوں آ کے بہ گئے ادھی رات دا ٹائم دروازے دے اگوں تھک کے بہ گئے اپنا دروازہ نہیں کہیں بے دا دروازہ ہے ہن 1000 بندے کنے زیادہ دا مجمع ہے کون سن دے کون نہیں سندا ایویں بہ گئے بھائی اشرف ہاتھ وچ ایویں لاٹھی پکڑی ہوئی ہے بہ گئے اچانک گھر وچوں ایک بڈھی مئی دی آواز آئی ہے وہ آدھی بیٹی بچی آدھی جی اماں اکے بیٹی کھیر چ پانی ملا کیا ہے کردار محمد کھیر بولو میرے نال پانی ملا حضرت عمر سے ہوشیار تھی کہ بہ گئے بچی آدھی اما میں کیویں ملاواں اور کیویں دی بچی نہ ہوے تا ایک کھیر لا تھئی ہے پانی لا تھئی یا پانی کھیر وچ یا کھیر پانی وچ بچی آدھی میں نہیں ملے دی عمر دا دور ہے عمر دا دور ہے حضرت عمر سے وقت ہوشیار تھی بیٹھے بچی آدھی عمر دا دور ہے میں آدھی چپ کر عمر دے داتا نہیں بیٹھا ایسا حسین جملہ حافظ صاحب میں پڑھنا چاہنا جڑا تیرے ذہن تے نقش ہو جاسی میری آخرت بن جاسی عمر سنگ باہر بیٹھے تھے بچی آدھی عمر دا دورے میں کھیر چ پانی نہیں ملیندی بچی آدھی عمر دا دورے ماں آدھی ہاں ہاں عمر دا دورے مگر عمر دے دا تک نہیں بیٹھا بچی دی دھاڑ نکلیے بی بی آدھی عمر تا نہیں دے دا بیٹھا عمر دا خدا تا دے دا کھڑا ہے تیرا کردار کدے گیا دکان سے بہ کے ذخیرہ اندوزی کرے تو مرچے وچ ملاوٹ کرے تو کھیر چ پانی ملاوے تو سیب اتے چنگے رکھے وچ کیڑے والے رکھے تو جڑا پگار کیوں نہیں بھریندا جڑی قبر وچ جڑے ویلے مٹی آسی تینوں ول پتہ لگ سی کم از کم اتنا خیال کر بچی کیسا جملہ فرمائے آدھی اما چپ کر عمر تا نہیں دے دا کھڑا عمر دا خدا تا دے دا کھڑا ہے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے سنبھل دے اب آئے میں قربان کو جاواں سیالوی بھیرا عمر سائیں اٹھن انہیں دروازے کو نشان چلائے نے سویر ہوئیے گھر والی روٹی اگاں رکھیے عمر سائیں آدن روٹی بعد کھاساں پہلے اے دسا آسم جو جوان ہے گھر والی آدھی جی اکے آسم جو جوان ہے گھر والی آدھی جیا اکے ول کوئی رشتہ بھی گولے کے کہنا تیری میری گھر والی ہوئے آتا گاٹے پائے ونجے ہا
تو تقریراں کرتے نو کی تو دکان چلاتے نو کی لیکن عمر دی گھر والی اکھاں وچوں آنسو آ گیا آدھی عمر ماما دا کم ہوندا ہے تربیت کرنا ماما دا کم تربیت کرنا میں تیرے پتر دی تربیت کیتی ہے تساں آپ مرد ہو تساں رشتہ گولو عمر اپنی گھر والی دا ہاتھ پکڑ کے آدن وال اٹھی میں رات آسن دا رشتہ گول آیا گال پچنی نہیں جب کو پچ گئی تو بھوسی گئے نا عمر سائیں دی گھر والی اے تقریراں یہ جیاں بھی سنیا کرو آخر اے بھی تا حضور دی سیرت ہے ماشاءاللہ جی ماشاءاللہ تو آکو نہ دساواں تکے کو دساواں سنو گھر والی آدھی ہے اچھا فرمایا برقع پا میں رشتہ گول آیا اچا کلاں دے لوگوں میرے ہنجمے دا مذاق نہ اڑائے میں کیویں لفظ پڑھا عمر دی گھر والی ٹردی وینی ہے عمر سی رستے وچ روندے وین گھر والی آدی امیر المومنین خلیفۃ المسلمین روندا کیوں ہے فرمایا روندا اس واسطے ہاں غریب دی بیٹی بھی برابر ہے امیر دی بیٹی بھی برابر ہے جڑے گھر تے کو گدی وینا ہے غریب دا گھر ہے منت لا ون کے بیک منگی رشتے دی اگر مل جاوے تو ٹھیک ہے نہ ملے تو لڑنا نہیں مت رکھے میں امیر المومنین دی بیوی ہوں تاریخ پڑھو مسلمانوں تسا 4 مرلے دے مکان وچ اپنے آپ لکھ پتی سمجھدے ہو غریب بھرا دی بیٹی بیٹھی ہے میں آدھا میں رشتہ اٹھا کرا جتھاں وڈے لوگ ہوون شرم نہیں آتی تینو خون دا خیال کیوں نہیں آیا اور تے کچھ چھوٹے بھرا دا خیال کیوں نہیں آیا اللہ دا نام ان میں کو ولا ولا روانا اگر تیرا پتر جوان ہے تے تیری بھین دی بیٹی جوان ہے تو امیر ہے تے تیری بھین غریب ہے بھائی ذات رشتہ نہ گھن بن غریب بھین نو آکھ بی بی میں کو خالی نہ ولا میں تیرا بھیرا مینو اپنی بیٹی دے چا میں کو بہو بنے نا خدا دی قسم بھین دعا کرے سیا رب بھی راضی تھی وے سیا تے شاہ عرب بھی راضی تھی وے سیا سارے بولو سارے بولو سارے اللہ ہے کردار محمد کے نہیں یہ تو عمر دا کردار ہے تو اگا چلا ہے میں حسین دا کردار دا شیشہ عمر سے دی گھر والی نے دروازہ کھولے کیا دے دیا ہوا رات والی بچی جڑی آدھی خدا دے دا کھڑے اور جھولی وچ قرآن رکھ کے قرآن بیٹھی مرحبا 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 یہ داد بہت ہے میرے واسطے عمر سے دی گھر والی نے ڈٹھا بچی دا چہرہ ڈٹھا متھا چن کے او دی اما دے قریب کھڑ گئی ہے تے کو میں دساواں رشتہ کیویں گھنی دے انہیں ہاتھ بد کے آدھی مئی بیوہ وہ آدھی جی اکھے مینوں جان دیے مئی آدھی کو فرمایا ول بھی آدھی ایجو پتہ لگدا ہے کوئی وڈے گھر دی لگدی ہے فرمایا اچھا اتنا سمجھ گئی ہیں تاج تیرے کنے بیک منگا نہیں سمجھ گئے غریبیں جب بیٹیاں 7 جوان بیٹھن بھرا گھر نہیں آندا میں قربان ہوا مئی آدھی کیا منگ دیاں بی بی آدھی بیک منگ دیاں غلام رسول لوگوں کو سمجھ نہیں آئی جنہیں کو سمجھ آئیے اور روندے بیٹھن بھیک منگدیاں
بچی حیران ہے، ماں آدھی خیال کر میرے گھر کچھ نہیں، بیت المال وچوں اٹا آندا ہے، دن وچ 2 دفعہ روٹی پک ویندی ہے، کیا منگدی ہے؟ یا 7-8 لکڑ دے برتن پیالے لاچھن، اور کچھ بھی نہیں۔ عمر سی دی گھر والی آدھی پیالے دی لوڑ نہیں، مینوں یہ بچی دے جا، میں کو نو بڑی میاں، میں کو بہو بڑی میاں۔ میں حیران تھی کہ آدھی تینوں کیویں بیٹی دیواں، تیرا گھر والا کون ہے؟ بی بی آدھی تو مہربانی کر پہلے ہاں کر ول میں دسے سا۔ بی بی آدھی ہاں نہیں کرے گی، پہلے گھر والا دسا۔ عمر پاک دی گھر والی آدھی میں امیر المومنین دی گھر والی ہاں، خلیفۃ المسلمین دی گھر والی ہاں، تواڈے بچڑے جیون جڑے سنتے بیٹھے وے۔ عمر دی گھر والی آدھی میں امیر المومنین دی گھر والی ہاں، نظر جڑے ویلے یہ گل او بیوا میں سنیے، ہاتھ بد کے آدھی تو بھول گئی ہے، کئی امیر دے گھر بننا والی میں غریب آ، تیرا گھر والا 22 لاکھ مربع میل دا حکمران ہے، روم تے ایران دے نا کنے کم دن تو کتھا آ گئی آئی؟ فرمایا نہیں نہیں میں رشتہ منگن آئی ہاں، مینوں خالی نہ والا۔ بیوا میا بھی چلو خالی نہیں والے دی ون گھر آلے کنے رکا لکھواوا، اگر لکھ دے وے تو میں بیٹی دا رشتہ دینی ہاں۔ عمر پاک دی گھر والی دی رکے لکھواون دی کیا لوڑ ہے؟ چل میرے نال۔ اس مئی دا ہاتھ نپیا جلے دروازے دے باہر آئیے، میں کیویں پڑھا کیا دے دیے 7 فٹ دا جوان عمر اور دیوار دے آسرے نال روندا کھڑایا دے اللہ اللہ منت لا چاہو سلا مرشد جی گئی، دنیا کو تقریراں کیوں سمجھ نہیں آدیاں؟ بی بی آدھی ہے میں کیا ڈٹھا ہے؟ عمر پاک دیوار دی کندھ لگ کے دیکھن اللہ اے بچی بڑے تقوی والی منت لا مینوں دے میں کو نو بڑے نا۔ عمر پاک جل ڈٹھے سی رشتہ ہو گیا، بچی دلہن بن کے بھئی اشرف آئیے، انہیں جلے بیٹھیے سیج تے آپ دی گھر والی آدھی ون اپنی نو کو سلام کر رہا، نو دے سر تے ہاتھ رکھا۔ عمر پاک ہیں اپنی نو دے سر تے ہاتھ رکھے نے جی میں انہیں ہاتھ رکھی بیٹھا۔ آپ پوچھ دن بچی مینوں سنیان میں تیرا کیا لگدا کیا لگدا؟ چک میانے دے شریف ہو، بچی نے دکھا ہے آدھی میرا چاچا بھی ہے، میرا بابا بھی ہے، میرا سہرا بھی ہے۔ سمجھ نہیں آئی؟ میرا چاچا بھی ہے، میرا بابا بھی ہے، میرا سہرا بھی ہے۔ عمر پاک دی گھر والی پیچھا دے دی کھڑی ہے، عمر دل میں تیرا چاچا بھی بابا بھی سہرا بھی اے تینوں کہیں آکھیا ہے؟ عمر دی نو آدھی چاچا جرا میں دلہن بن کے ڈولی وچ بیٹھی ہاں، میری اما مینوں آکھیا ہاں سوہے نو بابا بنا لوی، سس نو ماں بنا لوی، گزارا کر لوی، گزارا ہو جاسیا ورنہ گزارا نہ ہو سیا۔ اسا میرے چاچے بھی ہوئے، میرے بابے بھی ہوئے، میرے سہرے بھی ہوئے، تواڈے حضوراں دی قسم یہ ریکارڈنگ تا اس ساؤنڈ والے کنے لے لوے تاکہ تواڈے گھراں وچ چلے، میں قربان ہوواں۔ جلے بچی یہ گل کیتی ہے فرمایا اچھا اے دسا جڑی دیوار میں تیرا رشتہ گھنن گیا تینوں یاد ہے؟ بچی آدھی جیا۔ فرمایا اس رات نو تیری ماں تینوں کیا چاہا تے تائیں کیا چاہا؟ علی حسن شاہ تیری سماعت کو سلام یار، بڑا خوشو خضوع نال سن دئی سیدہ میں نے کو کیویں سمجھاواں؟ بی بی آدھی اسیں کیا کھوے؟ فرمایا جیڑی دیوار میں تیرا رشتہ منگن گیا اس رات کو تیری اما تینوں کیا چاہا تے تائیں کیا چاہا؟ بی بی آدھی میری اما مینوں آکھیا کھیر چ پانی ملا، میں آکھیا نہیں ملے گی، وہ آکھیا کیوں؟ میں آکھیا اما عمر دا دور ہے،
میں آخیا عمر دا دور ہے، میری اما مینو آخیا عمر دا دور ہے، عمر دے دا تا نہیں کھڑا، میں آخیا اما خدا دا خوف کر، اگر عمر نہیں دے دا کھڑا عمر دا خدا تا دے دا کھڑا ہے۔ عمر سیندی چیخ نکلی ہے، سر تے ہاتھ رکھ کے آدن تو میری بہو بھی ہے، میری بیٹی بھی ہے، میرے گھر دی مالکن بھی ہے، میں اس جملے دی وجہ کنے تینوں بہو بنائے، میں اس رات گھر دے باہر سنتا رہ گیا تاری ماں بیٹیاں دی گفتگو، ہوں ایویں کر جی ماں نو آخیا بھی خدا دے دا کھڑے، میں روزانہ گھر وچوں وجنا ہوندے، میں عدالت کئی فیصلے کرنے ہونے، جب میں گھروں نکلن پوا میرے موڈے تے ہاتھ رکھ کے آخیا کر چاچا خیال کری خدا دے دا کھڑا ہے، خدا دے دا کھڑا ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ سنتے بیٹھے آؤ ہوں حسین دا کردار، راضی بیٹھے ہو یا تھک گئے ہو؟ جڑے پچھلا بیٹھے ہو تو سائیں میرے بیراؤ کوئی پریشانی تو نہیں؟ اگر پریشانی نہیں تو انہیں ہاتھ چاہ کے آکو سبحان اللہ، ماشاء اللہ، یہ ہاتھ بلند ہو میں سہانی کوئی نہیں جگتے میرے پیر دا، سہانی کوئی نہیں جگتے میرے سہانی کوئی نہیں جگتے میرے، سارے پڑھ لو سارے پڑھ لو یار۔ ایک میں تھوڑا جہا دکھ ہویا، بچیاں والے ساڈے علاقے تو سب تو وڈے وسدے اللہ دی رحمت نال غریباں تو لے کے تے باغاں والا گھر تے لیماٹیاں دی بھی انتہا ہے، 10,000 روپے دے کے نہیں راسی عزت کریندی مہمان نو، کوئی بندہ ہے کوئی بابڑے ہوا بیٹھے کوئی کدائی ہوا بیٹھے وہ خدمت کرتے پین، تسی اتنے ہی بیٹھے ہو جی میں دیگن دم دیتا پیا، اللہ ہدایت دے۔ چلو ماشاءاللہ، شان کوئی نہیں جگتے میرے پیر دا، شان کوئی نہیں جگتے میرے، سارے پڑھو سارے پڑھو، یہ تو حضور دا اعلیٰ ظرف ہے، لیکن میں راضی ہو صحیح بس کرو جناب، شان کوئی نہیں جگتے میرے، کھل کے شہانی کوئی نہیں جگتے میرے، اور فاطمہ دے لاڈلے شبیر دا، فاطمہ دے لاڈلے شبیر دا، شہانی کوئی نہیں جگتے میرے، یقین منو حسین حسن وچ بھی آلہ، حسین عبادت وچ بھی آلہ، حسین کردار وچ بھی آلہ، حسین سخاوت وچ بھی آلہ۔ کوئی سوال کرے قریشی حسین حسن وچ کیویں آلہ، میں جناب کو دسا دینا، جنت دی حور کیا ہے؟ تھوڑی توجہ، حسین حسن وچ آلہ، جنت دی حور کیا ہے؟ حدیث دے لفظ، اگر جنت دی حور اپنے چادر دا آنچل سورج دے سامنے چاہے، سورج دی روشنی مک جاوے، اور جنت دی حور اگر اپنے منہ دا لعاب 7 سمندرے میں سٹے تو سارے کونے سمندر دے لعاب دے قطرے دی وجہ کنے میٹھے ہو جاویں۔ جنت دی حور اگر مردے نال الاوے، او دی آواز اتنا طاقت ہے کہ مردہ اٹھی باوے، ہن کینوں سمجھ آندی ہے کہ کینوں سمجھ نہیں آندی، اے حور ہے جنت دی، تے جنت وچ بہاری دیندی ہے، جڑی بہاری دیندی ہے وہ اتنا سونی ہے، تے جڑا جنت دا چیر مین ہے او کتنا سونا ہو سی جاوے۔ سارے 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 بولو، کھل کے بولو سارے حسین دا بیٹا، کہانی کوئی نہیں جگتے میرے، ہاں کہانی کوئی نہیں جگتے میرے پیر دا، فاطمہ دے لاڈلے شبیر دا، فاطمہ شان کوئی نہیں جگتے میرے، حسین عبادت
محبت بھی آلہ حسین حسن وچ بھی آلہ حسین سخاوت وچ بھی بولو وہ ٹائم یاد کرو مدینے کنے ایک دور ایک وسطی آئی اس وسطی دی ایک عورت آئی ہے بڈھڑی بھی ہے تے بیوہ بھی ہے توجہ کرا ہے بڈھڑی بھی ہے تے بیوہ بھی ہے او جہاں 7 بیٹیاں ہیں انہیں وچوں 2 تاں قبلہ جوانی دی دہلیل کنے بھی اگائن باقی 5 جوان ہیں اتنا قیمتی موتی میں جناب نو دیونا چاہنا تھوڑا ایمان دی تقویت ود گئی سی اور 7 بچیاں دی ماں بیوہ آئیے مدینے وچ لوگوں نو آدھی لوگو کوئی مینو ایسا سخی دکھاو جے میں در تے ونجا اور مینو اتنا دے کہ میں 7 بیٹیاں دے رشتے کر لواں ہائے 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 تھوڑی توجہ کرائے تھوڑی توجہ حضرت عبداللہ ابن عباس مفسر قرآن حضور دے چاچے دا بیٹا فرمیندا ہے تینوں ہور گھر تک کوئی نظر نہ سی جڑا بطول دے پتر دا گھر رہی اے حسین دا گھر رہی ون منگن تیرا کام ہے تے حسین بہو بڑا سخی ہے اوندا بابا بھی سخی اوندا نانا بھی سخی اونی ماں بھی بہو وڈے اپنے زمانے دی سخی ہے قبلہ مئی گئی ہے دروازہ کھڑکائے سی تھوڑی توجہ ہے دروازہ کھڑکائے سی جلے دروازہ کھڑکی آئے میرا پیر حسین کلا نہیں آیا علی اکبر پاک نو نال لے کے آیا سینے تے اکبر نو لئی ودن بڈھڑی مئی آدھی حسین تیرا کیا تھیندے فرمایا میرا لال میں آدھی انہوں ویکھے میری 3 دنہاراں دی بھوک لہ گئی ہے 3 لہ گئی ہے میرے حسین دے اکھاں وچوں نیر آ گئے فرمایا اے میرے نانے دی شکل والا میرا پتر اکبر تو کیویں آئی ہے مینوں دکھ نہ دیوائے او تواڈے ہنجواں دی قسم بی بی آدھی ہے مینوں ہور کوئی کم نہیں میرا گھر والا مر گیا مینوں اللہ بیٹا بھی کوئی نہیں دتا میرا 7 بیٹیاں ساریاں جوان ہویا بیٹھیاں میرے کنے کوئی پیسے کہیں نہیں میں کیویں انہاں دی شادی کراں میرا پیر حسین فرمائے اچھا اے دسا تینوں کتنا پیسہ چاہیے میں انہیں ہتھاں دے قبلہ ڈوڈے تے گن کے آدھی مینوں 40,000 درہم مل ونجے تا میرے بیٹے دی شادی ہو جاسی بھائی اشرف میرے پیر حسین فرمایا 1 منٹ ٹھہر جا عباس جی فرمایا فلانی جاتے درہم لاتے 40,000 نہیں 50,000 اے 40 منگ دیے کو 50,000 دے چا درہم آئے ایک گٹو دے اندر جنہیں اٹے دا تھیلا ہونے اس زمانے سونے چاندی دے درہم ہونے بیٹا درہم بدھیج کے آئیں اور وزنی درہم نین عباس دے آقا اس مئی دی عمر زیادہ ہے تا چاہ نہ سکسی فرمایا خچر لے آؤ خچر لایا گیا اور عباس دے آقا خچر بھی چلو مل گیا لیکن انہوں چھگے سی کون آپ کا پیارا غلام سادہ نامی آپ نے فرمایا سادہ تو اوڑیا اور ساد بھی نالے خچر بھی نالے او دے قبلہ کان دے اُتے 50,000 دی ہمیں اے شادی اپنی آل تو مجبور سید ہونے ہی سکین اور میں قربان تھی ونجا میرا پیر حسین دے مئی گھبرانا اے 50,000 درہم بھی تینا اے میرا غلام بھی تینا میں خوش تھی ونجی میں آدھی ونجی سانی کوئی نہیں جاگتے میرے پیر دا سانی کوئی نہیں جاگتے میرے ماشاءاللہ راضیاں سہانی کوئی نہیں جگتے میرے پیر دا فاطمہ دے لاڈلے شاہ پیر دا فاطمہ دے پیر دا سہانی کوئی نہیں جگتے میرے سید قرآن میرے تیری پڑھ سنائے سید قرآن میرے تیری پڑھ سنائے اثر فاطمہ
پیر دا اے اثر سب تو قیمت والی شے کیا ہے؟ میرے محمد دا کردار محمدی. کردار نہیں تو کچھ ہی نہیں. If wealth is lost, nothing is the lost. If health is lost, something is the lost. If character is the lost, everything is the lost. اگر کردار کی سم نہیں ہے بیکار ہے تو. آپ کردار ہی تا ہے نا. حسین دا 71 لاشاں چاہتے نے اس لاشاں ہی چیندا رہ گئے, قرآن ہی پڑھدا رہ گیا. ہوں اجازت دیو میں تھوڑی فرمائش پوری کرنا چاہنا. یہ پہلی جڑی میں تقریر کیتی ہے حالات حاضرہ تے کیتی ہے, تانوں چنگی لگے تو قبول کر لوائے, ورنہ منی آرڈر کر کے ملتان بھیج دیوا ہے. سنتے بیٹھے اوے حسنین راضی بیٹھے نا, میں قربان ہوا. ایک کون حسین ہے 71 لاشاں چاہ کے, اور لاشاں کے میاں 8 بھیرا 2 بھنیجے بھتریجے سپاہی لاشاں چیندا رہ گئے, قرآن پڑھدا رہ گئے. جڑے ویلے اپنی واری آئی ہے نا, منہ تے چادر رکھی سی, یہ کوئی عام چادر نہیں, نانے نبی دی چادر ہے. ہاتھ وچ تلوار پاتی سی, تلوار بابے علی دی ہے. چادر نانے نبی دی ہے, تلوار بابے علی دی ہے.